اللہ دے نبی نے اپنے رب نو تکیا بغیر کسے پردے تو تکیا اللہ اکبر کبیرہ. ہن جدو حضور واپس آن لگے اللہ فرمایا جبریل اللہ فرمایا محبوب سونا 50 نمازاں تحفے وچ دتیاں میں رب دی رضا سی سونیا ہن جیڑی تیری رضا ہے او تو ہی منگ لے جیڑی تیری رضا ہے ہونا. حضور ایک کی دعا کی تھی اللہ دی بارگاہ دے اندر حضور دعا کی تھی الصالحون للہ اللہ نیک سارے تیرے والطالحون لی جننے بھی گناہگار نے سارے مینوں دے. اللہ اکبر کبیرہ. حضرات اتنا وقت نہیں ہے میں اس نو توالت چلائے کے جاؤں انہیاں اچھیاں شانہ والا تیرا تے میرا نبی کنے کرما والے ہوں اللہ نے نبی شانو تینو تے مینو عطا کیتے نہیں. آخر دے وچ مل کے محبت نال پڑھ لیجیے ایڈا اچھا رتبہ ایڈا اچھا مقام میرے حضور نو ملے آئے کوئی زبان خاموش نہ رہے مل کے پڑھ لیجیے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے جڑا بندہ ہے من بیٹھے حضور چے حضور دی شان اللہ حضور دا مقام اللہ پڑھ لوے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے. بندے پوچھ دینے نہ رزق کتھوں ہے جواب دیتا کرو کون دیتا ہے دیلے کمو حضور فرما دینے واللہ معطی وانما انا قاسم کون دیتا ہے دیلے کمو چاہیے دیلے والا ایسا چاہ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے. ملک کونین میں بیا ارے ملک کونین میں بیا تاجدار الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابه وأصحابه
علماء ملتی اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبده لیلا صدق اللہ العظیم اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا محبت نہ پڑھی الصلاة والسلام علیکہ یا اللہ وحدہ لا شریک دی حمد اور ثناء و بعد نبی مکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسات درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد دعا ہے کہ ڈیرہ کھوکھراں تے جو محفل میلاد مصطفیٰ ان ایکاد پذیر ہے اللہ پاک بھائیاں دی محفل سجانا قبول اور منظور فرمائے ماشاءاللہ ملک وسیم عباس لیاقت حسین نعیم ندیم ارشد اور شوکت حسین کوکر صاحب اور دیگر بھائیاں نے انہاں دے مل کے محفل پاک دا اہتمام اور انتظام کی تھا اللہ پاک سنگیاں دی محفل سجانا قبول اور منظور فرمائے نعت خانہ نعتاں پڑھیاں قاری صاحب نے تلاوت کی تھی نقیب صاحب نے نکابت کی تھی سارے نے اپنی اپنی حاضری لگوائی خصوصی خطاب قبلہ شاہ صاحب نہیں ہوئے گا بندہ ناچیز بھی چند لمحات آپ دے نال محو گفتگو ہوئے گا تسی ذوق تے شوق نال بیٹھے ہو حضور دی محفل ہر آن والا بندہ قابل عزت بھی ہے قابل احترام بھی ہے ان خوش نصیب وہ بندہ ہے جڑا سونے دی محفل حاضر ہوتا ہے محفلہ بھی سنیا کرو تو نماز بھی پڑھیا کرو نماز فرض ہے محفل سننی ثواب دا کم ہے نہ محفل اللہ بھی ہے گناہ کوئی نہیں ٹر جائیے تو ثواب ہی ثواب ہے جب نماز نہ پڑھیے تو نرا اللہ دی بارگاہ نہ فرمانی فرض دی ادائیگی کوئی نہیں ہو رہی اللہ ناراض ہوئے گا تو سب تو زیادہ اپنی نماز سے فوکس کیتا کرو اللہ دونوں عمل دی توفیق نصیب فرمائے تو میرے بھائیو میں آپ دے سامنے قرآن مجید فرقان حمید چھو ایک آیہ کریمہ تلاوت کی تھی اور اللہ قرآن مجید نے اندر ارشاد فرماندہ ہے سورہ بنی اسرائیل ہے پہلی آیت اللہ فرماندہ سبحان پاک اللذی او ذات اسرا جن نے سیر کرائی آکھو سبحان اللہ چنگا محبت نال اللہ دا نائیں دا مطلب ہے اللہ تو پاک ہے رب نو پاک آکھن کو یوکھا کم ہے لو محبت نال دب کیا آکھو سبحان اللہ ہی تھے رکھی رکھے ہے
اللہ فرماندا ہے پاک ہے او ذات جن نے سیر کرائی. اچھا ہوں بات نو سمجھو تھوڑا جا. پھر تساں بڑے سن لے نعت خانہ کو سورہ بھی سن لیا ہے 4 مسئلے بھی سن. میں جدوں محسوس کراں کہ میری اس گل دا انکار شدت نال کیتا جاسی تے میں اپنی گل دے نال حوالہ اس بندے دا لاواں دا جن دا انکار ناممکن ہوئے. تساں گل کرنی ہو کہ بندے نے دسو مسئلہ آئی تو انج ہو سکنا تو ایڈا مولوی تے جدو تساں آکھنا نا فلانے مولوی صاحب یا محدث نے یا کسی فلانے نے اے لکھیا ہے اے پڑھیا ہے تے پھر تساں آکھنا یار بندہ چنگا جائیں گل کی تھی مڑ کو گل تے ہو سی. گل نو منان واسطے حوالہ پیڈا تے پکا کرن واسطے کسے ایسی شخصیت دا ذکر نال کرنا جدی وجہ تو بندے من لین تے پھر کلام دا بن جاندہ وزن. قرآن تے ویسا ہی لا ریب تے بے عیب کتاب ہے پر جتھے جتھے رب محبوب دی گل کرن تو پہلے اپنی شان دا ذکر فرمائے او دا مطلب ہندہ ہے گل کوئی نکی جی نہیں. فرمایا پاک ہے او ذات. یا اللہ گل محبوب دی دسنیاں شانہ اپنیاں پہ بیان کرنا ہے. پڑھن والے نو پتہ لگ جائے جن دی گل پی ہوندی ہے تے جیڑا کردہ پہ ہے وہ عام ہستی نہیں بلکہ رب العزت دی ذات ہے. یہ نہیں سمجھ آگئی؟ سبحان تعجب دے مقام تے بھی بولیا جائے. ہن اگلی گل ہے تعجب ہے کہ سیر کرنی راتوں رات بسترہ بھی گرم رہنا کنڈی بھی ہلدی رہنا جس ٹانی نال حضور دا امامہ مبارک لگا اس ٹانی دا بھی ہلدیاں رہنا تے راتوں رات سیر کرنا پھر آسمانہ تے جانا تے رب نال ملاقاتاں کرنیاں تے واپس آنا تے ہر شے انجے ہلدی رہنا گل تعجب والی تے ہے نا. رولے تے پاؤں والی ہے نا میاں تے جڑا کہ کیویں ہو سکدا ہے انج نہیں ہویا. انہیں سنت ابو جہل اختیار کیتی ہے جن نے مان لیا بھی یار جاوے تے جا سکتا ہے اس سے صدیق دی سنت ادا کر لے. حضرت فرق انہیں کئیاں مان لیا تے وہ یار بن گئے. معراج دا واقعہ کو نکا جیا نہیں جے نکا ہوندا تے کافر ایڈی ڈاڈی انکار کر دے ہی نہ ایدہ رد کر دے ہی نہ. خیال میں رویا دے اندر تے معاملات مشکل ہی نہیں. خواب ہے تُسی بھی پتہ نہیں کتو ہوں دے ہو. ہن جے سرکار فرماندے بھی سانو خواب ہے جو معراج ہوئی ہے تو نہ مان لینا بھی ہو سکتا ہے. ہن خواب دی گل ہے نا. حضور فرمایا با نفس نفیس گیا آ منن اوکھا انہاں اے تے مننا اوکھا سی انہاں انج نہیں ہو سکدا. انہیں گل ابو بکر صدیق نال بھی کیتی بھی صدیق کوئی انج آکھے راتوں رات گیا مسجد اقصی تائیں تو موڑ گا رب نال بھی ملاقاتاں انج ہو سکتا. انہوں فرمایا نہیں انہوں نے کہا جے تیرا یار آکے تو فرمایا اکڑ میں ہوں کہ یہ نال بھی بڑی گل میرا محبوب کردہ تے صدیق تے مان لینی ہے. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندہ پاک ہے وہ ذات. یہ دا مطلب ہے بھئی اللہ محبوب دی شان بیان کرن تو پہلے اپنی شان بیان کی تھی. انجے نہیں ہے تو صاحب واضح دس دی بین اگے اللہ کی فرماندہ اسرا اساں سیر کرائی. نبی ہوندے رہے تو دعاواں کردے رہے یا اللہ اے کروا اے کروا. حضرت کلیم نے دعا کی تھی ربی آرینی انظر الیکا یا اللہ منو اپنا دیدار کروا. حضور نہیں آکھیا بلکہ رب آدھا ہے میں آپ کرائی. حضور نہ کیتی میں آپ کرائی.
اور اسرا دا اطلاق خواب والی سیر وچ نہیں ہوندا، جاگدیاں رات دے وقت جڑی سیر کیتی جاوے ہو دے تے اسرا دا اطلاق ہوندا ہے۔ آگے ہے بھی عبدی ہی، یہاں جو با ہے نا یہ مصاحبت کے لیے استعمال کیا، سنگت کے لیے۔ اب اللہ فرماتا ہے میں نے اپنے بندے کو، اب عبد اور ہوتا ہے، عبد ہی اور ہوتا ہے۔ اللہ فرماندا ہے میں اپنے بندے نو سیر کروائی، ہن بندہ آندا ہے بھی میں اللہ دا بندہ، میں اللہ دا بندہ، تے جنوں رب آکھے میرا بندہ، اے گل ہو رہے۔ اور عبد دا اطلاق صرف روح تے نہیں کیتا جا سکتا، تے نہ صرف جسم تے کیتا جا سکتا ہے۔ یہ جواب ہے انہاں دے جڑے دونوں دے نبی جی یہ کیویں ہویا، کوئی گلاں یاد کر لیا کرو تے انہاں جواب دے لیا کرو۔ عبد ہی عبد اس نو آکھیا جاندا ہے جڑا جسم تے روح دوویں اکٹھے ہون تے تاں عبد بندا ہے۔ نہ نیری روح عبد ہے نہ نیرا جسم عبد ہے، روح تے جسم دا مجموعہ نو عبد آکھیا جاندا ہے۔ اللہ فرماندا میں اپنے بندے نو سیر کرائی، لیلن رات دے کچھ حصے، ہن کچھ حصے وچ ڈیر سارا کام ہونا، یہ بھی گل تعجب والی تے ہے نا۔ اللہ یہی تے دکھانا چاہتا ہے میری شان تے قدرت ہے کہ میں چاہواں تے تھوڑے جے حصے بھی محبوب نو ڈھیر ساریاں سیراں کرا سکنا۔ اگے کیے فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله، او مسجد اقصی جدے ارد گرد اساں اپنیاں نشانیاں رکھیاں، جدے ارد گرد اساں برکتاں رکھیاں۔ مسجد اقصی دے ستونہ نے دعا کیتی اللہ دی بارگاہ وچ، کہ دعا کیتی اللہ سنیا ہر نبی نے ساڑھے اے میرے وچ آکے نماز ادا کیتی ہے، اللہ سنیا وہ آخر و زمان نبی نو بھی میرے وچ ضرور لیا۔ اللہ نے مسجد اقصی دے ستونہ دی اس دعا نو قبول کیتا، اور کافر معراج دا بڑا رد کر دیا ہے۔ ابو سفیان گیا نا کیسر روم کو، ہرکل بادشاہ کو، انہوں نے اسلام نہیں سے لے کے آیا۔ ساڑھے منن دا معیار ہے جن ساری زندگی حضور دے نال دشمنیاں لائیاں تے اسلام دے مخالفت کی تھی، فتح مکہ دے موقع تے جو سونے انہاں نو سینے لایا نا تے انہاں کلمہ پڑھ لیا تے اسا ابو سفیان نو بھی حضرت ابو سفیان آکیا۔ جیسے اندانے حضور دے سگے چچا جڑے بڑے پیارے سن حضور نو، انہاں دا کلیجہ چبایا، آپ دیاں بوٹیاں دا ہار بنا کے انہیں گاڑے چھپایا، لیکن جو اسلام دے دامن چندہ آ جاوے تے اسے حضرت ہندہ رضی اللہ تعالیٰ عنہ آنے کیوں؟ اسلام بدلے لین دا نام نہیں، معاف کر دین دا نام اسلام ہے۔ حضرت واشی ہم نو ضرب مرن آلے تا واشی سی جنگے عہد دے میدان، لیکن جو اسلام دے دامن واشی آئے تھے ایسا بھی پھر انہوں صحابی رسول منے آخر وقت جبی انہیں اسلام تے قبول کر لینا، اور مسلمہ قذاب جھوٹے نبوت دے دعوے دار نو قتل کرن والی ہستی دا نام حضرت وحشی رضی اللہ عنہ۔ حضرت ابو سفیان بادشاہ شاہ روم نے پوچھیا سرکار دے بارے، تو انہاں دے علاقے دا ہے، اس جگہ دے رہن والا ہے، کوئی دا سننا دے بارے؟ دشمن سی نا اس وقت، دشمن اچھائی وے کے بھی اچھائی بیان نہیں کردہ، وید ہے کوئی برائی دس سے صحیح۔ اے جلے محبت ہوں دی ہے نا، یہ عیب نہیں دسن دن دی، سمجھ آئی؟ تجھے عیب دس سے تے مڑ محبت کوئی نہیں۔ مثال دیا جی، ڈھیر بیڑ ہون پتر اس کدی ماں آکھیا میرا پتر بیڑا ہے،
بول دینا یار کدی آکھیا اماں ڈھیر بندہ بیڑا ہوئے کدی ابے بھی آکھیا ہے بیڑا ہے ایک گناہ نکا سارا لگدا ویکھ لوے ملک تے پورے پنڈ وچ رولا پے جاندا ہے آ بھیڑا آ بھیڑا آ بھیڑا وہ بھائی دنیا دی محبت دا معیار ہے بھائی بھیڑ نہ ہووے تے محبت والے نو عیب نہیں دسدا تے جنہ وچ رب عیب رکھے ہی کوئی نہیں انہاں وچوں عیب دسے تے مڑ محبت ہے اللہ اکبر کبیرہ آدم چشتی فرماتے ہیں محبوبہ اتے نکتا چیلی جیڑا کرن تو بال نیا اصل منافق اجاڑی عشق دے مفتی کولو جڑا مڑ مڑے فرماوے اے آزم جتھے دل لگ جاوے اتھے دل لگا ہوئے نہیں عیب نظر نہیں ہوتا یار اپنے یار نو بڑا بھیڑا نہیں کہنا محبت کرن والا اپنے محبوب نو برا نہیں آکھدا میاں محبت عیب ہوندے بھی عیب نظر نہیں ہونے دیتی عیب نظر آونے تے محبت کوئی نہیں ہوتی فرمایا آزم جتھے دل لگ جاوے اتھے عیب نظر نہ آوے ابو جال دے دل ابو سفیان دے دل چولو حضور بس دے کوئی نہ محبت ہائی کوئی نہ کیسر روم بادشاہ روم نے پوچھیا ابو سفیان وہ تیرے علاقے دے رہن والا دستے سیو کی میں دائے سبحان اللہ ابو سفیان نے حضور دی دشمنی دے اندر حضور دی تنقیس کرنا چاہی نعوذ باللہ کیا جی بڑا جھوٹ ہے انہیں کیا کی جھوٹ آدھائے وہ آخدہ ہے بھی میں راتوں رات مسجد حرام تو مسجد اقصی تائیں آیا چلا یہ دسو بھئی جاٹ تھوڑے جے رات دے حصے وچ ایویں جٹ کو وقت چے سارا کچھ ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا پیچھے بیٹھے اسی مسجد اقصی دا سب تو بڑا عابد بادشاہ دے پیچھے اس پوچھا جناب واقعہ کدو دا ابو سفیان دا سے 27 رجب دی رات ہے اس آکھیا جی اس رات دی گل ہے تو موڑے گل سچی
بادشاہ نے پوچھا تیرے کول کی دلیل ہے؟ اس ہے جی اس رات اپنے معمول دے مطابق میں سارے دروازے بند کیتے، جتنے بھی مسجد اقصی دے دروازے سن میں سارے بند کر دیتے، ایک آخری دروازہ بند کرنا پر بند نہیں ہوندا، 4 سنگی بلائے میں دروازہ بند کرا، پتہ نہیں کی ہویا ہے دروازہ بند کیوں نہیں ہو رہا، ادھا بادشاہ میں ٹل لاش دیا پر دروازہ بند کرنا بند نہیں ہوندا، سا پتہ نہیں کنے بندیاں نے مل کے زور لایا پر بند نہ ہویا۔ میں آکھیا ہن ران دیو چھڑ دیو، پتہ نہیں کی وجہ ہے بند کیوں نہیں ہوندا پیا، سویرے کسے بڑھائی نو بلاواں گے، کسے ترکھان نو بلاواں دین دی سیٹنگ کرواواں گے۔ بادشاہ سلامہ جنو شویر دا ویڑا ہویا میں وہ دروازہ ہلایا، اکو ہاتھ نال ہل گیا، بوا بوا اسم بندیاں سارے ٹل لا چھٹیا پر بند نہیں ہوندا، میں کلے سویرے ہلایا بند ہو گیا۔ میں حیران ہویا، ویکھے تے مینوں صفاں دے نشان، صف بندیاں دے نشان نظر آئے، قدم لگے ہوئے مینوں نظر آئے۔ میں باہر نکلے آؤ جتھے نبیوں دے گھوڑے بجے ہوئے سن، گھوڑیاں دے لگے ہوئے سم بھی موجود سن، آثار بھی موجود سن، سم بھی موجود ہے تے آثار بھی موجود ہے۔ حضرات جی وقار اس بات دی دلیل ہے اللہ محبوب نو اقصا تائیں ونتاں لے اندہ، ایک تے مسجد دی دعا قبول ہوئی، پھر سارے نبیوں دی امامت کی تھی، اور پھر حضور دی اے دلیل انہاں دے منہ بڑھنی آئی۔ تے جیڑی شاہ عقل چنا آوے انہوں ہی تے موجدان دے اللہ دی طرف ہوئے جو رب دی آیت نشانی ہے، جیڑی گل سمجھے چناوے نبی اللہ کڑو ہوئے تے موجد ہے، مڑ سمجھے چناوے تے کسی اللہ دے ولی کڑو ہوئے تے انہوں کرامت آکھیا جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ، تائیں تے بیلیا کہنے تھے اکلا والے ہار گئے، تسی لنگے عرشاں تو پار گئے، جبریل وینا دس سکیا کتھوں تیک رسائی تیری ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات منکر نہ مننے، اسی تا منن والے ہیں۔ معراج عطا کیتی رب نے اور عطا کر کے محبوب دا معجزہ بنا چھٹیا۔ اللہ اکبر کبیرہ۔ وہ نہیں مندہ تے نہ مننے، وہ ابو جال تے طریقے تے چل رہے ہیں، جڑا من جاوے وہ صدیقی طریقے تے۔ حضرات جی وقار، اللہ فرماندہ ہے محبوب سونا اے دسیا اس واسطے کائنات والے نے پتہ لگ جاوے نبی اوندے رہے، دعاواں کر دے رہے، پر جدی دعا تے بھی من لن ترانی آکھا انہوں کلیم آن دینے، جنہوں بین دعاوں بلا لوا انہوں حبیب اللہ دینے۔ حضور کو دعا کر کے ستے ابھی اللہ میں نے بلاویں تے سیران کراویں، حضور تے آرام نال جلوہ آرام فرمانے، ستے ہوئے نے کملی والے۔ وہ وقت ایسا سی کہ کفار نے حضور نو بڑا پریشان کیتا ہویا سی، بہت زیادہ حضور غمگین سن تے سونا پریشان ہوئے تے اللہ نے تے گوارا نہیں نا بھائی،
جن دے نال پیار ہوئے وہ پریشانی دے عالم وچ بارے چ رہندا ہے۔ اللہ نے محبوب نو بلایا اور سونے دیاں شاناں تے اونج ہی بڑیاں اونچیاں شاناں، ہر اعتبار نال ہی اللہ نے اپنے محبوب نو بڑی اونچی شان عطا فرمائی، ہر اعتبار نال۔ اور پھر ویکھ لو جنی بھی اونچی شان سونے لبھی ہے نا، امت نہیں بھلا ہوئی۔ حضور امت اپنی نہیں بھلے، اپنی امت نو یاد رکھیا ہے، کسے موقع تے بھی اللہ دا محبوب اپنی امت نو نہیں بھلیا۔ ایڈا لاجوال نبی کدھر لبنا ہے بھائی، ایڈا کریم نبی کسے لبنا ہے بھائی؟ محبت نہ آکھو سبحان اللہ، اور اچھی آکھو سبحان اللہ۔ شاہ جی آگئے نے جمیں آگئے میں میک چھڑ دیاں دا تسی اور اچھی سبحان اللہ آکھو، انتظار دیاں گھڑیاں مک گئیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ذی وقار حضرت کلیم نے دعا کی تھی، رب ارنی انظر الیک، میں اللہ تن تکنا چاہنا۔ اللہ فرمایا لن ترانی، پیارے کلیم تسی نہیں تک سکتے، توجہ کرے۔ لیکن اللہ نے فرمایا اللہ دا نبی دعا بھی ادو ہی کردہ جو رب دی رضا شامل ہوئے، نبی دی کیتی ہوئی دعا بھی رب رد نہیں کردہ۔ اللہ فرمایا پیارے کلیم تور پہاڑ وال تکو۔ حضرت کلیم نے نگاہ تور پہاڑ وال کیتی، اللہ نے اپنی نور دی تجلی دا ظہور فرمایا۔ کتنا کون فرمایا؟ سوئی دا 1000واں حصہ اللہ نے تجلی دا ظہور تور پہاڑ وال۔ حضرت موسیٰ نے تکیا تے تکیا نہ گیا، زمین تے تشریف لے آئے، اللہ دے نبی بے ہوشی دے عالم میں چلے گئے۔ جو حالت سنبھلی طرح فرمایا پیارے کلیم میں آکھیا نا لن ترانی، میں آکھیا نا لن ترانی، تسی نہیں تک سکتے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات حضرت کلیم نو کی جواب لن ترانی؟ حضور ام ہانی دے گھر آرام فرمانے، اللہ فرمایا جبریل جی رب جلیل حکم ہوئے، فرمایا جبریل جا جنت سجا دے، جہنم دے بوے اج بند کر دے، جا میرے یار نو لے جا، 70,000 فرشتے استقبال واسطے لے جا۔ حضرت جبرائیل امین جنتا چاہے براق ویکھے، ہر براق دوسرے براق نالو سونا، اے براق پسند کردیاں جبریل دی نظر ایک براق چڑیا جڑا بڑا ہی ماڑا سی۔ جبریل قریب ہو کے پوچھتے نے بھئی بیلیا ایڈا ماڑا کیوں ہے؟ جنت ہی تو کسے شاید ہی کمی نہیں، پھر تو ایڈا ماڑا کیوں؟ براق بول کیا دا ہے جبریل جو اللہ نے سانو پیدا کیتا نہ تیرا اعلان فرمایا تو اڈے چو ایک براق تے میں اپنے محبوب دی سواری کرونی۔ ایدلیں آکھیا سبحان اللہ سجے ہاتھ تھاڑے ہوں تو کیوں نہیں آکھیا؟ ایک تے تو اڈی ادوں دا دل چ عشق لے کے بیٹھا ہوں، اس عشق میں نو موٹیاں نہیں ہونے دیتا، تے عشق موٹیاں ہونے نہیں دیتا، جتھے لگ جاوے با جیویں دا بھی لگ جاوے، شوران لگ جاوے تو نشئی بن جاندے، کوئی شہر چنگا بن جاوے انہوں کچھ یہ کیوں آندہ عشق ہویا، عشق مروڑ کے رکھ دیندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تائیں تبابے کہندے نے عشق آپ وی اولا اے دے کم وی اولے، عشق آپ وی اولا اے دے کم وی اولے، نائرہ ویکھدا نکرا ویکھدا، جتھے چاہوے
دے وے عاشق دا سرے نہ کعبہ ویکھدا نہ کربلا ویکھدا جدوں دا ہے اپنی آئی تے نہ شاہ ویکھدا نہ گدا ویکھدا جدوں دا ہے اپنی آئی تے نہ شاہ ویکھدا لگدا ویکھدا جبریل عرض کیتی اللہ سونیا براق تے بڑے سونے نے پر اینا بھی کلام سنے فرمائے جبریل یا رب جلیل حکم ہوئے فرمایا انہوں ہی لے جا جڑا میرے یار دے فراق اندر ہوئے منو بڑا چنگا لگدا ہے میاں رویا مل پہ جاندہ بلال رویا تے مل پہ گیا سائیں مل پایا اپنا غلام بنایا کعبے دی چھت کھلا رہا ویکھن والے حیران اتے امیہ دا غلام پر لجپال نے سینے لایا بیت اللہ دی چھت کھلا رکھے کائنات والے آنو اللہ نے وکھایا ہے جڑا میرے یار دا بڑھ جاوے وہ نہ اچھا کر چھڑنا اللہ اکبر کبیرہ رون والے دا مل پہ جاندہ جبریل انہوں ہی لے جا حضرت جبریل امین آئے 70,000 فرشتیاں دا جرمٹ نال جاگ دے بیٹھے ہو ہاتھ چوکیا کو ذرا سبحان اللہ جبریل لے کے آئے سونے دے تھاڑ جنتا وچوں لے آج کدی آمد دا ویڑا حضور آج رب دے مہمان بن رہے جبریل لے کے آئے حضور دی بارگاہ وچ آئے حکم ربی ہویا جبریل کنڈی نہ کھڑ گئی واہ قربان جب حضور دی بارگاہ وچ آن دا ول رب نوریاں دے سردار جبریل نو سکھا رہا اللہ اکبر کبیرہ حضرت جبرائیل امین چھت نو سرا کیتا حاضر ہے فرمایا جبریل آواز بھی نہ ماری ادب مصطفیٰ فرمایا اپنی آواز نیویاں رکھیا جی جبریل آواز نہ ماری اللہ سونیا تیرے محبوب نو جگانا کیویں فرمایا جبریل میرے یار دے قدماں وچ بہ جا نوریاں دا سردار فرشتے نال قدمہ وچ بیٹھے میاں بندہ لمحہ پیا ہوئے کوئی آکے قدم چمے ویکھن والے نو پتہ لگدا ہے بندہ کوئی شان والا ہے انہیں نوریاں دا سردار چار پائی تے لیٹے ہوئے نبیاں دے سردار رسولہ دے سردار جبریل قدمہ وچ بیٹھے یا اللہ ہن کیوں کہ میں فرمایا میرے یار دے تلویاں دا بوسہ لے ایک کڑیاں تلیاں نے میرے امام علیہ سنت اللہ حضرت نے کلم لکھی آپ دی کلم چلی تے لکھیا چاند اگر ہے سوڑیا تیرے تلویاں دا عالم ہے انہاں دی شان انہاں دا مقام ہے میں تے کہنا چاند اگر ہے
تیرے تلووں کا نظارہ کرتا چاند اگر تیرے تلووں کا نظارہ کرتا ہر روز کے چاند تصدق میں اتارا سونیا تیریاں تلیاں دا عالم ہے اگر چل تیرے تلویاں دا دیدار کر لوے ہر روز تیرے قدمہ تو ایک چن صدقے تیواری جاوے اگر چن تک لوے نا حضور دے قدم چن صدقے تیواری جاوے انیاں سونیاں تلیاں اللہ بڑھائیاں محبوب دیا اچھی آگ سبحان اللہ اور تیرے محبوب دی شان دب کے آگ سبحان اللہ جبریل بوسہ لیا میرے حضور بیدار ہوئے فرمایا جبریل کیویں آئے جبریل کیویں آئے تو شاید جملے ہون عرض کی تی جبریل قدمال چمکے اٹھو کرب دا پیام آ گیا ہے عرض کی تی جبریل قدمال چمکے اٹھو کرب دا پیام آ گیا سواری کرن لئی ہے براق آیا آقا پھڑن لئی غلام آ گیا سواری کرن لئی ہے براق آیا آقا پھڑن لئی غلام آ گیا گلہ محبت والیاں نے سبحان اللہ پیار والی ہونی چاہی دیئے چہرے تے مسکراہٹ ہونی چاہی دیئے حضور دے معراج دا واقعہ پہ سننے دل جھوم جانا چاہی دے فرمایا جبریل اس پانی نو لے آؤ یا اللہ سونے اس پانی دا کی کر لیں انہیں پانی کیڑا جڑا حضور دے قدمہ نال لگا ہے اے او پانی ہے جڑا محبوب دے قدمہ نال لگا ہے فرمایا جبریل لے آؤ اللہ سونے اس پانی دا کی کرنا ہے فرمایا جبریل کچھ تاریاں تلا دے تاریاں دا حسن ود جائے گا کچھ جنت دیاں دیواراں تلا دے میری جنت پہلے نالوں سونی ہو جائے گی میاں محفل سجان والے نے محفل سجائی تم بولائے بڑا سونا انتظام کیتا کوئی 4 پیسے والا گھر بناوے کوٹھی بناوے محل بناوے بڑا سونا بناوے کسی لنگ کرا رہے ڈیکوریشن کروا رہے پر میاں قربان جاواں اللہ سونے جنت تیری تے بڑھون والا تو ہے جدیاں اٹھاں سونے تے چاندی دیاں گاراں مشک دا بڑی سونی یا اللہ پھر محبوب دے قدمہ نال لگا ہویا پانی جے اللہ دی جنت چمکا رہا ہے پھر پتہ لگیا محبوب وشان والا محبوب دے قدم وشان والے جڑی نال چیز لگ جاوے او شے وشان والی قدمہ تو لے کے چہرے تئیں محبوب دا
ہر عضو با کمال شان والا ہے. میرے اعلیٰ حضرت تھے بھی بولے تو کمال دے جملے بولے. فرمایا بچا جو کے تلووں کدھو بچا جو کے تلووں کدھو جلتے کا رنگو روول جنول دلا کی پائی اتر وہ پھول گلزار لور کے تھے. حضور دلہ بڑے لباس جنتا وچوں آیا لین قدسی آئے سارے تو اگے حضور نو دلہ جبریل بڑھایا. محبوب دی گل تے اللہ کے بھی نہیں موڑ دا پر آج بڑا موقع سی رب کو گلہ منواؤن دا. براق حاضر ہویا خوشی تم براق اچھلیا. ایک جانور اونج اچھل دا ہے لیکن براق نو خوشی ہوئی کہ ڈاکر ماڑا ہے. آج سونے دی سواری لب گئی. جبریل تھاپڑا ماریا پر سکون ہویا. انج رکاب اگے آئی. توجہ ہے جی. حضور ایک قدم اٹھایا واپس رکھ دیتا. ہن رب نو حضور نکھرا وکھان لگے. اور نکھرا بندہ آپ وکھاندا ہے جدی ادا تے رب قبلہ بدلے. حضور نماز پڑھنے پہنے دعا نہیں کیتی التجا نہیں کیتی منہ نہیں بولے. بس کافران دی گل دینے چاہیے نہ کیا دین اپنا مڑ قبلہ بھی اپنا بڑا. ایمیں دل چے خیال آیا انجے آسمانہ وال میرے حضور نے اپنا چہرہ اٹھایا. بھائی سرور آ رہے ہیں جنو آ رہے ہاتھ چوکیا کہ سبحان ہے. جے نہیں آ رہے تو میں ہاتھ نقیب دے میک پڑھا میں شاہ جی اگے آگئے نے تو اڑے ذمہ لگے. تجھے سرور آ رہے تھے ہاتھ چوکیا کہ سبحان اللہ. انج حضور نے چہرہ انور اٹھایا. اللہ فرماندہ قد نرا تقلب وجہک فی السماء. محبوب سونا تیرا آسمانہ والے چہرہ اٹھنا میں اللہ تک دا پیا. اور جنہوں رب آپ تکے ہویا منہ دلال کنہ سونا ہوئے گا. جنہوں رب آپ تکے تکن واسطے مراج کرائے. منو پیر مہر علی دا شیر یاد آگے سننا چاہتے ہو تو سنا دے. پیر مہر علی بولے کیا فرمند نے مکھ چل بدر شانی متھے چمک دلا ٹلرا لیے کالی زلفت اکھے مستانی مخمور کھیا ہیڑ مدھ بھریا سبحان اللہ. اجمل کا ان سونا چہرہ سبحان اللہ.
اس چہرے دے بارے میں اللہ فرماندا والضحا واللیل اذا سجا سبحان اللہ مزید لکھے تو فرمایا اس صورت نو جانا کھا کہ جال جہانا کھا سچ آنکھت رب دی مشانا کھا جس شان تو شان سب بڑھیا سبحان اللہ سبحان اللہ سبحان الذی اسرا بعبدہ البصر وما طغى إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا سبحان حسان نے تکیا آکے سونے کا انکا قد خلقت کما تشاء حضور دے حسن دی گل پہ کرنا اس رات جبریل ان 27ویں دی رات شاہ کالی رات ہوندی ہنیرا نیرا ہندے دل خیال کیتا میں شمعدان جنتا چوں منگاواں اللہ فرمایا جبریل دی لوڑ نہیں میں یار دے چہرے تے 70,000 پردے رکھے نے ایک پردہ ہٹا دے کالی رات بھی یار دے حسن نال چمک جائے گی حضرت حسان عرض کر دے سونے آؤ کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ سونے مینوں تے انج لگدا ہے جویں رب تینوں پوچھ کے بڑھاوندا رہیا ہے امام بصیری نے تکیا اکیا منزہ عن شریک فی محاسنہ فجوہر الحسن فیہ غیر منقسم حضرات شیخ سعدی نے تکیا تیرت کی بلغ الولا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ مہر علی جتھے جبریل بھی نہ پڑے اتھے محبوب پڑھ دائے ان دی شان تو کی لکھنی ہے حضور میاں محمد بخش فرماندے نے جے لکھ واری اتر گلابوں تو یہ نت زبانہ نام نہ دے لائق نہیں کی کلمے دا گانا فرمایا کتھے میرے علی کتھے تیری سنا مشتاق کھیاں کتھے جا لڑیاں اللہ شاہ جی دی موجودگی دے اندر بولنے دا شرف عطا کیتا ہے تو انہوں نے سننے دا شرف حاصل ہوئے گا گزرے ہوئے دور آستانہ علیہ بجمع شریف ہی اور بھی بہت سارے آستانے نے اللہ سارے آستانے نو سلامت رکھے لیکن ساڑی آن ساڑی شان ساڑا مان
میری مراد قبلہ پیر سید فیض الحسن شاہ صاحب عقیدہ حق اہل سنت دی صحیح ترجمانی کر دے ہوئے آپ ساڑھے تے کرم فرمانے اللہ آپ نو لمبی زندگی آپ دا سایہ ساڑھے تیران تیتا دیر قائم و دائم فرمائے کوئی خوش نصیب بھی ہے کہ اللہ نے آپ دا دور سانو عطا فرمائے اللہ آپ نو عمر خضری عطا فرمائے ذرا محبت رکھو آمین حضرات عزیز وقار میں اپنی گفتگو نو بالکل واقعہ مکمل کر کے وائنڈ اپ کروں گا تو آپ جاگ دے بیٹھے ہو ذرا آکھو سبحان اللہ پھر میرے شاہ صاحب دا شعر تو سنایا ہوں تو انہوں ترو تازہ ہونا چاہیے اللہ اکبر کبیرہ جبرائیل امین عرض گزار ہوئے یا رسول اللہ میں بات کر رہے سی کہ حضور چہرہ آسمانہ وال اٹھایا تے اللہ فرماندہ قد نرا تقلب وجہک فی السماء محبوب تواڈا چہرہ بار بار آسمانہ وال تکنا تواڈے چہرے دا آسمانہ وال بار بار تکنا تواڈا رب ویکھ رہے ہیں اچھا دل خیال کیے قبلہ بدل جائے اللہ فرمایا محبوب سونا جدے تیرا دل کردہ ادھے ہی منہ کر لے فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا محبوب جدے تیری رضائے ادھے منہ کر لے میں قبلہ انہوں ہی بنا دے ماں دا جدے چوپتے رب قبلہ بدل چھٹے جو تو بولے گا اللہ اکبر کبیرہ حضور سوارو پاک نبی فرمایا جبریل میں اجے سوار نہیں ہوں گا میں اجے سوار نہیں ہوں گا یا رسول اللہ کیوں فرمایا جبریل میری امت بڑی گناہگار ہے فرمایا جبریل اے میں نو پتہ ہے جو راوی کھل گئے نے جڑے آج تائیں کسے بھی نبی واسطے نہیں کھلے آج او مقام میں نو ملدہ پیا ہے جڑا آج تک کسے بھی نبی نو نہیں ملیا جبریل اس ویلے بھی میں نو گناہگار امت یاد آ رہی ہے اللہ فرمایا جبریل کہہ دے یار نو سونے رکنا آجا جدے جدے والی اشارہ تو کرے گا میں جنت دے دیوانا اے حق نے محبوب سب غم بھلاؤ تے محشر دا مختار نام لجاؤ جنت عطا کر لجاشا جدے کرو گے اشارہ محبوب سونا جدے تیرا اشارہ ہوئے گا میں جنت دے دیواں اللہ اکبر کبیرہ حضور سوار ہوئے سدرہ دیاں بلندیاں تے پہنچے میرے حضور رکے فرمایا جبریل یا رسول اللہ حکم ہوئے فرمایا جبریل ایک باری تو ساڑھے کوڑ آیا سی میں تینا کہ اپنی اصلی حالت وکھا تو آکے حضور جبریل دے 600 پر کھولا تے پورے نہ آؤں زمین چ کھولا تے پورے تو جبریل آکھیا سونے آجے میں تکنا ہوئے تے سدرہ تے آ جاوے میں تکنا ہوئے تے جبریل آجے سی سدرہ تے آ گیا اپنی اصلی حالت وکھا جبریل 600 پر کھولے 600 پر کھولے حضور اصلی حالت وچ جبریل نو تکیا حضرت جبریل امین حضور دی بارگاہ سے عرض گزارو یا رسول اللہ جی اجازت ہوئے تو کچھ میں بھی آکھلا دب کیا کہ سبحان اللہ میں بول جبریل حضور میں نو تے اصلی حالت وچ ویکھ لے اور اپنی بھی کھا دیو میرے پاک نبی فرمائے جبریل تینو تکن واسطے
सिदरा ते आना पिया है। जे मुहम्मद दी असली हालत तकनी होवे फिर अल्लाह मकान ते आ जाई। मैनू असली हालत तकना होवे तो फिर ला मकान ते आ जाई। हुजूर एक वाल बराबर भी अगा नहीं जा सकता। सरकार कल्याण सफर अगा कीता। अल्लाह फरमाया महबूब सल माशियत। हुजूर दे आउंदियां रब 70,000 वारी आख्या महबूब मंग जो मंगना। महबूब सोना मंगो जो मंगना है। 70,000 वारी अल्लाह दी बारगाह विच हुजूर ने अपनी उम्मत दी बख्शिश दी दुआ ली। या अल्लाह मेरी उम्मत मेरे हवाले कर दे, या अल्लाह मेरी उम्मत मेरे हवाले। हजरात जी वकार गल्लां होइयां, मुलाकातां होइयां। अल्लाह दे नबी ने अपने रब नू तकिया बगैर किसे पर्दे तो तकिया। अल्लाह अकबर कबीरा। हुण जदों हुजूर वापस आउण लगे अल्लाह फरमाया जिबरील, अल्लाह फरमाया महबूब सोना 50 नमाज़ां तोहफे विच दित्तियां मैं रब दी रज़ा सी। सोनिया हुण जेड़ी तेरी रज़ा है ओ तू भी मंग लै। जेड़ी तेरी रज़ा है होना। हुजूर एक की दुआ कीती अल्लाह दी बारगाह दे अंदर। हुजूर दुआ कीती सालिहून लिल्लाह, अल्लाह नेक सारे तेरे, वत्तालिहून ली, जिन्ने भी गुनाहगार ने सारे मैनू दे। अल्लाहु अकबर कबीरा। हजरात इतना वक्त नहीं है मैं इसनू तवालत च लैके जावां। इन्नियां उच्चियां शानां वाला तेरा ते मेरा नबी किन्ने करमां वाले हो। अल्लाह ने नबी सानू तेनू ते मैनू अता कीते ने। आखिर दे विच मिल के मुहब्बत दे नाल पढ़ लीजिए। एडा उच्चा रुतबा एडा उच्चा मकाम मेरे हुजूर नू मिलिया है। कोई जुबान खामोश न रहे, मिल के पढ़ लीजिए। सबसे आला हो आला हमारा सबसे। जड़ा बंदा है मन बैठे हुजूर चे, हुजूर दी शान अल्लाह, हुजूर दा मकाम अल्लाह पढ़ लवे। सबसे आला हो आला हमारा नबी सबसे। बंदे पुछदे ने ना रिज़्क़ कित्थों है, जवाब दिता करो कौन देता है देले कमो। हुजूर फरमाते हैं वल्लाहु मुअती व इन्नमा अना कासिमुन, कौन देता है देले कमो चाहिए। देले वाला ऐसा चा हमारा नबी सबसे आला हो आला हमारा नबी सबसे। मुल्क कौन में बिया अरे मुल्क कौन में बिया ताजदार ताजदारू काया का हमारा नबी सबसे। माशाअल्लाह जज़ाकल्लाह। क़िबला हुज़ूर पीर सैयद वसीम सज्जाद शाह साहब चिश्ती साबरी बहुत ही खूबसूरत अंदाज